فرمایا گھبراؤ نہ، امام محمد باقر زندہ ہے۔ امام محمد باقر بولو، امام محمد باقر زندہ ہے۔ اللہ دی قسم چاہتے تھا سارے کو ترکڑیاں کہہ رہی، سارے کو تلاوڑے کہہ رہی، انہاں دے پاکاں دا مقام کون بیان کر سکدے؟ صحابہ دا مقام کون بیان کر سکدے؟ اہل بیت دا مقام کون بیان کر سکدے؟ اللہ دی قسم ہے، اللہ دے پیاریاں، اللہ انہاں نال پیار کریندا ہے، اللہ نال پیار کرے۔ امام محمد باقر آپ کوئے دے اندر ہے، پانی دے اندر ہے۔ امام سجاد زین العابدین ہے، آپ کوئے دے جو باہر ہوئے نا، اشارہ کیتے نے، کیا کیتے نے بولو؟ انہیں اشارہ میری طرف سنیو، انہیں اشارہ کیتے نے، انہیں اشارہ کیتے نے۔ امام محمد باقر نے ہاتھ دے اندر ہاتھ دیتے، آپ باہر ہیں، لوگ آتے نا سجٹھے امام محمد باقر کو، لیکن پانی کہنا ہاں مٹی دے غبار۔ پاکاں دا مقام، پاکاں دا شان ہے۔ او امام سجاد زین العابدین اپنی اماں کو جھولی دے اندر بلھا دے کنگھی دے وینا، اپنی اماں دے کپڑے آپ دھوے نا۔ نوجوان اپنی اماں کو دھکے دے رہے، اپنی اماں دے بے عزت توہین کرے رہے، لیکن او امام سجاد زین العابدین نے سبق دیتے، آؤ اگر ماں دے نال پیار کرنا چاہندے وے، اگر ماں دے نال محبت کرنا چاہندے وے، اللہ دی قسم ماں ٹر وے پتراں کو پتہ لگ دے کہ ماں دا رشتہ کیا ہے، ماں دا مقام کیا ہے، ماں دا درجہ کیا ہے، ماں دی شان کیا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام اللہ دا پیغمبر نبی ہے، اللہ دا کلیم نبی ہے۔ میرے رب العالمین بے نیاز نے فرمایا آج کلیم خیال کر دے گال کرے، مولا آج تک نہیں آکھا۔ میرے رب العالمین بے نیاز فرمایا اگر تیری ماں گھر کے اندر موجود ہو دیئے، ہاتھ چاہتے دعا مانگ دیا، اللہ میرے کلیم کو دڑکاوے نہ، اللہ میرے کلیم کو غصہ نہ کرے، لیکن تیری اماں دعا مانگ دیا ہے، میں تے کو کہنا غصہ کہنا کیتا۔ آج میں رب نال خیال کر دے گال کرے، بل مننا پوسی ماما ماما ہونی، اوے ماما دی دعا دیکھو، اوے ماما دے نال پیار کیتا کر، اوے ماما دے نال محبت کیتی کر۔ امام سجاد زین العابدین کون جوان ہے؟ امام سجاد زین العابدین اپنی اماں کو کنگھی آپ دیوے نا، اپنی اماں دے کپڑے آپ دھوے نا، اپنی اماں دی بے انتہا خدمت کرے نا۔ لیکن غلامہ کا سونے سمجھ نہیں آندی، اپنی اماں دے کپڑے آپ دھوندے وے، اپنی اماں دی خدمت آپ کریندے وے، اپنی اماں کو جھولی دے اندر کنگھی مبارک آپ لیندے وے، لیکن اپنی اماں دے نال کھانا کیوں نہیں وکھاندے؟ کھانا کیوں نہیں وکھاندے؟ رب دا دستور ہے، پاکستان جرسیم ہے نا، رب دا دستور ہے، رل تے نالا بندے 20 بندے رل تے ہکے پرات دے اندر روٹی کھانے، اج بھی موجود ہے کٹھے کھانے در غور فرما۔ رب دا ایک دستور ہے۔ امام سجاد زین العابدین دے نیر جاری تھے، لیکن نیر تا او نیر جے رک کے ہی کہنی، اگو کربلا دے بعد رک کے ہی کہنی اور نیر اللہ دی قسم تیرے نیر تا کدا دے اسے، لیکن امام سجاد زین العابدین دے 40 سال نیر نے رکے، لیکن ایک نمار خوشی دا اظہار نہیں کیتا۔ او مسلمانو امام سجاد زین العابدین او جوان ہے کہ راتی بھی نفل دے اندر زندگی گزاری ہے اور نیوی نفل دے اندر زندگی گزاری ہے۔ امام سجاد زین العابدین ایک کربلا دا گواہ ہے۔ امام سجاد زین العابدین میرے پاک حسین دا بیٹا ہے۔ آپ دے صبر چوکھا جی، آج بھیرا کو دیکھتے راضی کہنا جی، غلامہ عرض کی تھی سونیا اپنی اماں دے نال کھانا کیوں نہیں وکھاندے؟ آپ فرمایا دل تا ڈاڈھا کرے دے، اپنی اماں دے نال کھانا کھاواں مطلب میں بوٹی اوہ چاہواں میری اماں کو جری پسند ہوئے، میں اگر بوٹی مطلب اوہ چاہ جری میری اماں کو پسند ہوئے، قیامت میں رب پوچھے جا اے بوٹی تیری اماں نو پسند آ؟ امام سجاد تائن بوٹی کیوں چاہتی ہے؟ دل تا ڈاڈھا کرے دے، اپنی اماں دے نال کھانا کھاواں، اور ہی واسطے کھانا نہیں بھی کھاندا، لیکن ترستا رہوے نا کہ اماں دے نال کھانا کھاواں۔ او مسلمانو اے او پاک امام سجاد جڑا کربلا دا گواہ ہے، اے کون امام سجاد زین العابدین؟ امام محمد باقر دی گل پیا کرے نا۔ امام محمد باقر نے عرض کی دی اے میرا پیارا ابا سمجھ نہیں آندی، اس مدینے دے اندر لوگ مسکراندے ہیں، اس مدینے دے اندر لوگ بڑے خوشیاں دے اظہار کرے نے، اور گھر گھر اندر مسکرات ہوندے، اور گھر گھر اندر بنتا، لیکن اے ابا سمجھ نہیں آندی جس ٹائم اذان تھی دی تے کو کیا پتہ اذان دی لج کیا ہے، اور تے کو کیا پتہ اذان دی شان کیا ہے، اور تے کو کیا پتہ قرآن دا مقام کیا ہے، اور تے کو کیا پتہ سجدے دا مقام کیا ہے، اور پوچھو میرے کربلا دے کاری کو امام سجاد زین العابدین دی بارگاہ دے اندر اگو پتر امام محمد باقر عرض کرے دے اے میرا پیارا ابا سمجھ نہیں آندی جس ٹائم اذان تھی دی ہمارے ڈاڈھے کے آنسو بہے دے، جس ٹائم سجدہ کرے دے ہمارے آنسو ڈاڈھے بہے دے، جس ٹائم پانی منہ دے نال لے دے اس ٹائم ڈاڈھے روندے دے، سمجھ نہیں آندی وجہ کیا ہے؟ امام سجاد زین العابدین ارشاد فرمایا اے میرا بیٹا امام محمد باقر اگر کربلا دے اندر تو ہویا تو میں نے کول بھی زیادہ رویا، جس ٹائم میں پانی منہ دے نال لینا میں کو علی اصغر یاد آوے۔ اے نوجوان تیری مرضی نماز پڑھے بھاوے نہ پڑھ، اے نوجوان تیری مرضی قرآن دی تلاوت کرے بھاوے نہ کر، اے نوجوان تیری مرضی ماں کو ماں کو تھکے دے، اور تیری مرضی تے کو پوچھنا نہ کون ہے، اللہ دی قسم تے قرآن سمجھے ہی کہہ دی اور دین سمجھے ہی کہہ دی، اور قرآن کیا دے اور محبوب دا فرمان کیا ہے، تے نوجوان سمجھا نہیں دین کو، اور دین کیری چیز نہ ہے محبت مصطفیٰ مننا والو۔ آؤ ذرا غور فرماؤ، تو اپنی ماں نو راضی کر دے رہا، راضی کہنے مسلمان، او مسلمانوں ذرا غور فرماؤ، اے وہ امام سجاد زین العابدین اللہ یا رسول
اج ایک جدا تھی وے سارا خاندان روندے، ایک بھرا ماں جدا تھی وے سارا خاندان روندے، لیکن او امام سجاد زین العابدین دا ابا جڑا اللہ کو کھڑا دے مولا مانگ دیکھو میں کو کیا پتہ قرآن کیا ہے. اسا تا قرآن دی عظمت پہچانی اسا قرآن کو تک تجارت بنا رکھے، کاروبار بنا رکھے، بھامے کوئی مولوی ہوتے، بھامے کوئی پیر ہوئے، بھامے کوئی حاجی ہوئے، بھامے اسا قرآن کو تجارت بنا رکھے. حالانکہ قرآن تجارت بس نہیں آیا، اکو قرآن قسمہ چامن کی تے چھڑے نہیں آیا، اے قرآن عدالت چامن کی تے نہیں آیا، اے قرآن تے رہبر کتاب ہے، سکو سیدھا رستہ لاونا ہے کہ میرے رب دا اے پیغام ہے، میرے رب دا اے حکم ہے، میرے رب دا حکم منو، میرے نبی دا حکم منو. اگر قرآن پڑھنا چاہنے وہ قرآن تے عمل کر. آؤ ذرا غور فرماؤ کون امام سجاد زین العابدین امام محمد باقر عرض کریں دے. اے میرے پیارا بس سمجھ نہیں آدی جس نے پانی منہ دے نال لیندے وے ڈاڈھ ہزاروں ہزار روندے وے. آپ نے ارشاد فرمایا اے میرے امام محمد باقر اگر میرے کو پوچھدا پے اپنے ابے کو پوچھدا پے جے میں منہ نال پانی لینا میں کو علی اصغر دا پانی یاد آوندے. میرے علی اصغر پانی واسطے ترسدا رہیا اور پانی منگدا رہیا، لیکن ظالماں نے پانی نہ دتا، لیکن میرے علی اصغر منگدا رہیا، ظالماں نے پانی نہ دتا. لیکن جے میں پانی منہ دے نال لینا امام سجاد تو تا پانی پیندا پے، لیکن تیرا ویر ترسدا رہ گیا اور تسا رہ گیا. اور مسلمانوں اے ابا سمجھ نہیں آندی اس ٹائم پانی منہ نال لیندے وے اس ٹائم زیادہ روندے وے، جس ٹائم سجدہ کرے دے وے ہوں بولے زیادہ کیوں روندے وے. آپ امام سجاد زین العابدین فرمایا اے میرے امام محمد باقر تو کربلا دے اندر ہویا ابے کو کستا دیکھیا، ابے کو سجدہ کریندا دیکھیا، اور محمد کو کستا دیکھیا، عباس کو کستا دیکھیا، علی اکبر کو کستا دیکھیا، علی اصغر کو کستا دیکھیا. میں کربلا دا گواہ اور کربلا دے اندر اپنی اکھاں دے نال دے دھریا میرے بابے نے سجدہ کیتا اللہ دی بارگاہ دے اندر. او مسلمانوں 170 تیر جسم دے اندر والی سجدہ قضا نہیں کرے دا، لیکن تو سجدہ کلیم تے سجدہ کر دے راضی کہنے. اے تو مسجد دے اندر وائن تے راضی کہنے، اے تو مدرسے اندر بچے بھیج تے راضی کہنے. لیکن مسلمانوں میرے حسین نے سبق دیتے اگر جان ویندی ونجن دی وائے اگر تمام شے قربان کر دی وائے لیکن سجدہ